للہ رب العالمین سبحان اللہ والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین سبحان وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین سبحان اللہ اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی لجپال اقبال کمال حبیب ہے لج پرور لجپالا دیکھو رب اکبر محبوب بنے سرور مخدوم نرالا من گال اساں بے حالیاں دی سونا چنگ مطلب دا لالا آزاد قبر وچ منہ نکھلاویں واللیل دے زلفیں والا پیارے بزرگوں دوستو عزیزوں لکھ لکھم مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے اللہ سونے دی ہم نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ میرے استاد محترم استاد العلماء عاشق رسول فخر اہل سنت مجاہد اہل سنت فنا فی رسول خطیب پاکستان فخر القرآ زینت القرآ حضرت علامہ مولانا قبلہ حافظ محمد اصغر سید فریدی رحمت اللہ علیہ آپ دے پاس عرس شریف رل مل مہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو میں کنو پہلے میرے استاد صاحب میرے چاچے سعید خطیب پاکستان خطیب اہل سنت حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد جابر القادری صاحب سوڑے انداز دے وچ علماء کرام دی شان بیان پہ کرے لہن تے میں کنو بعد انشاءاللہ میرے دوجھے چاچے حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب جنہیں خطیب پاکستان جہان سندھ دے انہیں دے سونا کیتے تے تو حق علم او جاہے جتھا 30-35 سال میرے استاد سے باز کریں دینی ہے وہاں آج کے دا سینہ